محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي
تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے، بے شمار لا تعداد ان گن درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سرور کونین آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز سامعین محترم، گزشتہ جمعہ دے اندر اسی انہاں لوگاں دا تذکرہ کر رہے ساں اور انہاں اعمال دا تذکرہ کر رہے ساں کہ جنہاں اعمال نو دیکھ کے، جنہاں لوگاں وال دیکھ کے اللہ دی ذات مسکراندے نے، اعمال ایسے کہ اللہ دی ذات مسکرائے۔ انہاں دے اندروں 3 بندیاں دا ذکر اسی اپنے گزشتہ جمعہ دے اندر کیتا سی۔ انشاءاللہ وقت ملیا تے انشاءاللہ 4 بندے مزید اج دے خطبہ جمعہ دے اندر بیان کرن دا پروگرام ہے، اللہ دی توفیق دے نال، کہ جڑے بندے اللہ دی زمین تے بیٹھ کے وہ عمل کردے نے، اللہ آسمان تے اپنے عرش تے بیٹھ کے انہاں لوگاں تے خوش ہوندے نے اور انہاں دا عمل دیکھ کے مسکراندے نے۔ اور بڑی یہ سعادت مندی دی بات ہے، بڑی خوش قسمتی دی بات ہے اس بندے واسطے کہ جدے عمل نو دیکھ کے، جدی ذات نو دیکھ کے اللہ دی ذات اپنے عرش تے بیٹھ کے مسکران اور خوش ہو جان۔ بہت بڑی کامیابی، بہت خوش قسمتی دی بات ہے۔ انہاں دے اندروں 3 بندے، سب تو پہلا توحید پرست بندہ، اور توحید تے جس بندے دا خاتمہ ہویا۔ دوسرا وہ بندہ جڑا رات دا قیام کردا ہے، رات نو اٹھ کے اللہ دے سامنے گڑ گڑاندا ہے، روندا ہے، نماز تہجد ادا کردا ہے، قیام اللیل کردا ہے۔ تیسرا وہ بندہ جڑا اللہ دے رستے دے اندر اپنے پکیزہ مال دے اندروں صدقہ خیرات کردا ہے۔ انہاں دا ذکر اسی گزشتہ جمعہ دے اندر کیتا سی۔ اج 4 بندیاں دا ہور مزید ذکر کران گے، ایدی تفصیلات تھوڑی تھوڑی انشاءاللہ مثالاں دے نال بیان کرن دی کوشش کیتی جائے گی۔ چوتھا بندہ جس بندے دے عمل نو دیکھ کے اللہ دی ذات اپنے عرش تے بیٹھ کے خوش ہوندے نے، مسکراندے نے، اور وہ بندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنی ذات تے کسی دوسرے مسلمان بھائی نو ترجیح دیندا ہے،
ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਜਜ਼ਬਾ ਇਸਾਰ ਤੇ ਕੁਰਬਾਨੀ ਹੈ, ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਖੁਦ ਨੂੰ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਲੇਕਿਨ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਤੇ ਆਪਣੇ ਕਿਸੇ ਭਾਈ ਨੂੰ, ਆਪਣੇ ਕਿਸੇ ਵੀਰ ਨੂੰ, ਆਪਣੇ ਕਿਸੇ ਹਮਸਾਏ ਨੂੰ, ਆਪਣੇ ਕਿਸੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਨੂੰ ਤਰਜੀਹ ਦੇ ਦਿੰਦਾ ਹੈ کہ مینوں ضرورت ہے لیکن میں اپنا وقت کٹ لانگا، میرے اس بھائی دا وقت جیڑا ہے آسان ہونا چاہیے ہے، سوکھا ہونا چاہیے ہے۔ وہ بندہ ہے اللہ تبارک و تعالی دی ذات ایسا جذبہ تے ایثار تے قربانی رکھن والا بندہ، اور زمین تے بیٹھا وہ عمل کردا ہے، اللہ دی ذات آسمان تے بیٹھ کے خوش ہوندی ہے تے مسکراندی ہے۔ اور انعام پتہ اللہ تعالیٰ انہوں نے کڈا بھارا تے کڈا وزنی دیتا ہے۔ میں ایک مثال بیان کراں گا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی زندگی دے اندر آؤ صحیح مسند احمد دی روایت ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ مجلس لگی ہے مسجد نبوی ہے، صحابہ کرام آقا علیہ الصلوۃ والسلام دے نال تشریف فرما لے، اتا رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک بندہ آن والا عربی آیا، ایک بندہ مہمان آیا، ایک بندہ سفر کر کے آیا، آکے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو عرض کردا ہے سونیا اصابنی الجہد، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جی میں اس چیز دا پیاسا ہاں، بھوک دی شدت دی وجہ تو سونیا میرے کمر دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے اندر شکت نہیں کہ میں کھڑا ہو سکاں، کھانے دا انتظام کر دیتا جائے، میری بھوک دا انتظام کر دیتا جائے۔ جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو حکم دیندے نے ارسل الی نسائہ، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ابو ہریرہ جاؤ نا محمد دے کسے گھر دے اندروں کھان واسطے کوئی چیز تلاش کر کے لے کے آؤ نا۔ حضرت ابو ہریرہ گئے نے، سیدہ اماں جی فاطمہ، سیدہ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر اندر جاندے نے، کھان واسطے کچھ نہیں ملدا، سیدہ حضرت اماں جی سودا رضی اللہ تعالی عنہا انہاں دے گھر اندر گئے نے، کھان واسطے کوئی چیز نہیں ملدی، حضرت ماں جی جویریہ رضی اللہ تعالی عنہا، حضرت زینب رضی اللہ تعالی عنہا، حضرت حفصہ رضی اللہ تعالی عنہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سارے گھراں دا چکر لگا کے حضرت ابو ہریرہ آ جاندے نے، سونیا فلم یجد عندہن شیئا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی نہ عائشہ دے گھروں کوئی چیز ملی ہے، نہ حفصہ دے گھروں کوئی چیز ملی ہے، نہ اماں جی سودا دے گھروں کوئی چیز ملی ہے، سونیا کھان واسطے کسی بھی گھر دے اندر کوئی چیز موجود نہیں ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ وال متوجہ ہوندے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو اعلان کیتا ہے الا من هو ضیفہ هذه اللیلہ، اے میرے صحابہ تہاڈے اندر وہ کیڑا بندہ ہے جیڑا بندہ اس بندے دی اج رات مہمان نوازی کرے گا، اج رات اس بندے نو اپنا مہمان بنائے گا، اج رات اس بندے نو اپنے گھر دے اندروں کھانا کھلائے گا۔ حضرت انصار قبیلے دے اندروں فقام رجل من الانصار، انصاریاں دا ایک بندہ کھڑا ہویا، انصاریاں دا ایک بندہ اپنی جگہ تو اٹھدا ہے نا، نام انہاں دا حضرت ابو طلحہ انصاری ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو طلحہ انصاری کھڑے ہوئے نے، آندے نے سونیا اے اج دی رات میرا مہمان بن جائے، میں اے دیاں میزبانیاں کراں گا، میں اے دیاں مہمان نوازیاں کراں گا، قربان جاواں حضرت طلحہ ابو طلحہ انصاری اس مہمان نو اپنے نال لے آئے، اپنے گھر دے اندر آ جاندے نے تے اپنی بیوی نو آ کے پوچھدے نے اللہ والیے
हाजा ज़ैफ़ु रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ला तदाखिरीही। अल्लाह वालिए अल्लाह दे पैगंबर दा सोने नबी दा अज मेहमान साडे घर दे अंदर आ गया ही ते एदियां मेहमान नवाजियां करनियां ने, एदियां मेजबानियां करनियां ने। कुर्बान जावां बीवी होए ते ऐसी होए ना, बीवी होए ते अपने खामद दी फरमा बरदार होए ना। ये नहीं आखिया घर अंदर कोई चीज मौजूद नहीं। हजरत अबू तलहा अंसारी दी बीवी आंदी है अल्लाह वालिया घर दे अंदर सिर्फ थोड़ा जिहा खाना बच्चियां दे वास्ते बचा के रखिया है ना। अगर कहिंदे जे ते मेहमान दियां मेहमान नवाजियां कर देने आ, अपने बच्चे अज भुखे सुला देंगे। अल्लाह दे नबी दा मेहमान आया है, मेहमान नवाजियां करांगे, मेजबानियां करांगे, अल्लाह आसमान ते खुश हो जाएगा और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जमीन ते खुश हो जाएंगे। कुर्बान जावा वाह सहाबाए कराम दी निजतां कैसियां निजतां ने, इन्हां दे ज़हन कैसे ज़हन ने। सारी उम्र रब नूं राजी करने वास्ते, अल्लाह दे पैगंबर नूं राजी करने वास्ते अपनी जान भी लुटा देंदे ने, अपना माल भी लुटा देंदे ने, अपने बच्चे भी ज़िबा करवा लेंदे ने। अल्लाह दी जात खुश हो जाए, अल्लाह दा नबी खुश हो जाए। हजरत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने अल्लाह वालिए ओ खाना जेड़ा है असी अपने मेहमान पेश कर देंगे, अपने बच्चों को भुखे ही सुला देंगे। कुर्बान जावा हजरत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने वो खाना तैयार करके ना दस्तरखान ते रख दियो जे ते आंदे ने जो दस्तरखान लग जाए ते जिहड़ा चिराग बलदा होएगा, दीवा बलदा होएगा, आपने किसी वजह तो उस दीवे नूं गुल कर दिया जे, उस दीवे दी रोशनी नूं बुझा दिया जे। अल्लाह वाली ने इस तरह ही कीता है, खाना रख दिता गया। चूंकि खाना एक बंदे दा सी और अरब दा ए जनाब अरब दी ए रवायत सी कि जिन्नी देर तक मेजबान मेहमान दे नाल बैठ के खाना नहीं सी खांदा, मेहमान उन्नी देर तक खाने नूं हाथ भी नहीं सी लांदा। कुर्बान जावा हजरत अबू तलहा अंसारी आंदे ने अगर चिराग बलदा रहा मैनू नाल खाना पएगा, इस करके मेहमान जिहड़ा है साडा अल्लाह दे नबी दा भुखा रह जाएगा, मैं भी खाना खा लांगा। इस करके मेहमान साडा जिहड़ा है शेर होके खाना खा लेगा, पेट भर के खाना खा लेगा, असी भुखे भी रह लावांगे। ते इहदे अंदर कोई बात बड़ी बात नहीं है। ते उन्हें कराग गुल कर दिता है, मेहमान दस्तरखान ते बैठ गया, मेहमान खाना खा रहा है। हजरत अबू तलहा अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु मेहमान दे नाल उसे तरीके दे नाल बर्तन दे अंदर हाथ पांदे ने, लेकिन लुकमा उठा के अपने मुंह अंदर नहीं पा रहे। कुर्बान जावा इन्हां दियां अदावां अल्लाह नूं इन्नियां पसंद आईयां, इन्हां दी इस अदा नूं अल्लाह ने इन्ना पसंद कीता है। सुबह होई ना हजरत अबू तलहा अंसारी बाद अंदर मेरे पैगंबर दी मजलिस अंदर गए ने। जिबरील आसमान तो वही लैके मेरे पैगंबर दे कोल पहले पहुंच गए ने। जिबरील आ गए ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल। आका अलैहिस्सलातु वस्सलाम ने देखिया ना अबू तलहा अंसारी आए ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मुस्कुरा रहे ने, खुश हो रहे ने। ते आंदे ने अबू तलहा अंसारी सुना तेरे मेहमान दा की हाल है। अबू तलहा तेरे मेहमान ने तेरे नाल की कीता है? अबू तलहा तू मेहमान दे नाल की कीता है? हजरत अबू तलहा आंदे ने सोनिया कुछ नहीं कीता, सिर्फ मेहमान नवाजी कीती है। सोनिया मेजबानी दा हक ही अदा कीता है, ज्यादा तकल्लुफात नहीं कर सकिया। कुर्बान जावा हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम फरमाया अबू तलहा अल्लाह नू तेरी ए अदा इन्नी पसंद आई है जेड़ा तू सलूक अपने मेहमान नाल कीता है। अल्लाह ने आसमान ते बैठ के अल्लाह तेरे वाल देखते रहे ने, आसमान ते बैठ के अल्लाह तेरे इस अमल नू वेख के खुश होंदे रहे ने। अल्लाह अपन तेरे वाल वेख के आसमान ते बैठ के मुस्कुराते रहे ने। ते फरमाया अल्लाह ने तेरे वास्ते आसमान तो इनाम ए भेजा है। फरमाया अल्लाह ने तेरी शान अंदर, अल्लाह ने तेरी अजमत अंदर कुरान दे अंदर एक पूरी आयत जेड़ी है नाज़िल फरमा देती है। फरमाया जिब्रील हुणे मेरे कोल वही लेके आए ने। अल्लाह फरमांदे ने वयुसिरूना अला अनफुसिहिम वलौ काना बिहिम खसासा वमन युकशुक नफ्सी फउलाइका हुमुल मुफलिहून।
قرآن فرمایا او لوگ جڑے اپنی ضرورت اپنے بھائی دی ضرورت نو ترجیح دیندے نے اپنے جناب گھر ضرورت ہے وے لیکن اس دے باوجود اپنے ہمسائے نو وہ چیز مہیا کر دیندے نے آؤن والے کسے سائل نو وہ چیز مہیا کر دیندے نے اللہ دے رستے دے اندر دے دیندے نے جذبہ اثار انہاں دے اندر موجود ہے جذبہ قربانی انہاں دے اندر موجود ہے قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی زندگیاں لالچ تو پاک سن تما تو پاک سن ہم دردی تے غم خاری انہاں لوگاں دے اندر اللہ نے کٹ کٹ کے بھری سی اور انہاں نے ایسیاں مثالاں رقم تراش کیتیاں نے کہ اللہ تبارک و تعالی نے انہاں دی شان اور انہاں دی عظمت دے اندر اپنے قرآن نازل فرما دیتا ہے اور قرآن اندر انہاں لوگاں دا اللہ تبارک و تعالی نے ذکر کر دیتا ہے ایسیاں مثالاں جذبہ اشار دیاں اور قربانی دیاں ایسیاں مثالاں صحابہ کرام نے پیش کیتیاں نے اور فرمایا جیڑا بندہ اپنے بھائی دی مدد کرتا رہندا ہے واللہ فی عون العبد ما کان العبد فی عونہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں کوئی بندہ اپنے کسی بھائی دی مدد واسطے نکلدا ہے اودی جناب امداد کرنے واسطے نکلتا ہے اللہ تبارک و تعالی اس بندے دی مدد کرتے رہندے نے جنی دیر تک بندہ اپنے بھائی دی مدد دے اندر لگا ہے اونی دیر تک اللہ تبارک و تعالی آسمان تے بیٹھ کے اس بندے دی مدد کرتے رہے اور فرمایا جیڑا بندہ اشار کرتا ہے قربانی کرتا ہے لوگاں دے واسطے اپنے آپ کو وقف کر دیندا ہے اپنے مال نو وقف کر دیندا ہے ضرورت پین تے اپنے مال نو لوگاں تے خرچ کرتا ہے اپنی پرواہ نہیں کرتا اپنے گھر والیاں دی پرواہ نہیں کرتا فرمایا اللہ پھر او دے مال اندر برکتاں بھی ایسیاں نازل فرماندے نے کہ اس بندے نو پتہ ہی نہیں چلتا کہ اللہ کس جگہ تو اس بندے نو مال تے رزق عطا فرما رہے نے اور یہ مثالاں موجود نے حضرت ماں ام سلمہ رضی اللہ تعالی عنہا ایک دن نا روزے دی حالت اندر نے روزہ رکھیا ہے اور دوپہر دا وقت ہویا گھر دے اندر کھانا کھان واسطے صرف ایک یا دو چپاتی موجود ہے تے سائل دروازے تے آیا آ کے صدا لگائیے اللہ دے واسطے مینوں کچھ دتا جائے مینوں کھان واسطے کوئی چیز مہیا کیتی جائے حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں نے نا اپنی لونڈی نو حضرت بریرہ رضی اللہ تعالی عنہا جڑی انہاں دی خادمہ سن انہاں نو آندیاں نے بریرہ گھر اندر جڑی روٹی تو بچا کے رکھی ہے نا اس سائل نو وقف کر دے اس سائل دی ضرورت پوری کر دے حضرت بریرہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے ماں جی وہ روٹی میں تہاڈے واسطے بچا کے رکھی ہے تسی روزہ رکھیا ہے شام کو افطاری کرنی ہے اگر روٹی نہیں ہوئے گی افطاری کس چیز نال کران گے تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے بریرہ روٹی اس سائل نو دے دے اللہ ساڈے واسطے کوئی بہتر ایدا بدلہ عطا کر دیں گے حضرت بریرہ آندیاں نے میں وہ روٹی اٹھائی ہے اس سائل دے حوالے کر دیتی ہے وہ دی ضرورت پوری کر دیتی ہے افطاری دا وقت ہویا حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا انہاں نے پانی دا ایک گھٹ لیا ہے پانی دا ایک گلاس لے کے اپنی جناب روزہ افطار کر لیا ہے تے بستر تے لیٹ جاندیاں نے قربان جاواں حضرت بریرہ آندیاں نے چند لمحے گزرے نے چند منٹ گزرے نے دروازے تے دستک ہوئی ہے نا حضرت بریرہ رضی اللہ تعالی عنہا دروازے تے گئیاں دروازہ کھولیا نے آندیاں نے ایک سفید پوش انسان ہے اپنے سر دے اوپر اس بندے نے تھال اٹھایا ہے جے دے اندر تازہ چپاتیاں نے جے دے اندر تازہ روٹیاں نے آندی اس تو علاوہ اور بھی ایک گل ہے کہ اس تھال اندر ایک طرف تازہ بھنیا ہوا بکری دا گوشت موجود ہے انہیں تھال پکڑایا ہے حضرت بریرہ آندیاں نے اینا وزنی تھال ہے اینا کھانا وہ دے اندر موجود ہے میں بڑی مشکل اٹھا کے اس تھال نو ماں جی ام سلمہ دے سامنے پیش کیتا ہے تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا آندیاں نے بریرہ تو ایک روٹی دین واسطے اصرار کر دی پئی ہے اب ایکنا اے چیز بہتر ہے یا تیری او ایک چپاتی بہتر سی
تو ایک چپاتی نہیں سے اللہ دے رستے تے دے رہی, قربان نہیں سے کر رہی, کسی دا جناب خیال نہیں سے کر رہی, اسی او دا خیال کیتا ہے. اللہ نے سانو غیب دے اندروں کیسے سونے کھانے مہیا کر دیتے ہیں, اور انہاں لوگاں دے بارے ہی قرآن کہہ رہے ہیں نا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اے لوگ اونے جڑے اپنی ذات تے دوسریاں نو ترجیح دیندے نے, اپنی ذات نو چھڈ دیندے نے, اپنے بھائی دی ضرورت پوری کر دیندے نے. قربان جاواں اے ویکھ جذبہ اسحاق دا عظیم نمونہ. مدینہ پاک دے اندر ہجرت کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نا, اشارہ کر رہے ہیں زیادہ وقت نہیں, نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ پاک ہجرت کر کے آئے نا, تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام کے درمیان بھائی چارہ قائم کر دیتا ہے. حضرت ربیع رضی اللہ تعالی عنہ انہاں نو حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا بھائی بنا دیتا ہے. اج سکے بھائیاں دیاں جائیداداں ہڑپ کر جاندے نے, جناب اپنے یتیم بھتیجیاں دیاں جائیداداں ہڑپ کر جاندے نے, اپنی بہناں دیاں جائیداداں ہڑپ کر جاندے نے. اللہ دی قسم کائنات نے ایسا معاشرہ بھی دیکھا ہے. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی نظر اندر جناب انہاں دیاں شخصیات اندر ایسا معاشرہ اس کائنات نے دیکھا ہے. قربان جاواں نہ جانے نہ پہچانے, وہ بھی اجنبی نے. اس تو پہلے کائنات دے اندر کبھی بھی کوئی ایسا لمحہ نہیں آیا کہ یہ دونوں آپس دے اندر ملے ہو, ملاقات کیتی ہوئے. ایک مکے دے رہن والا, ایک مدینے دے رہن والا, ایک مہاجر ہے, ایک انصار ہے. کائنات اندر کبھی بھی انہاں دی آپس اندر ملاقات نہیں ہوئی, لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھائی چارہ قائم کیتا ہے نا. تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے حضرت ربیع نو اللہ دے پاک پیغمبر نے میرا بھائی بنا دیتا ہے. آقا صلوات و سلام دے انہاں جان نثاراں دا جناب حال دیکھنا کیسی انہاں لوگاں دی سوچ, کیسی انہاں لوگاں دی ذہنیت ہے. انہاں دے بھائی کہندے نے یار اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جی, اللہ میرے کول 2 بیویاں نے, میں اپنی ایک بیوی نو طلاق دینا وا. عبد الرحمن بن عوف انہاں نے نکاح کر لے. اللہ دے پاک پیغمبر میرے کول اینے باغ نے, میں ایک باغ حضرت عبد الرحمن بن عوف نو دے دینا وا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی میرے کول اینے کھیت نے, اینی جائیداد ہے, اپنا میں نصف حصہ اپنے اس بھائی واسطے وقف کر دینا وا, اپنے اس بھائی نو دے دینا وا. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آندے نے اللہ تینوں تیرا مال مبارک کرے, مینوں بازار دا رستہ دکھا دے. یہ انہاں لوگاں دی آپس اندر محبت اور جذبہ ایثار اور ایک دوسرے تو قربانی جناب دینا, اور ایک سادہ معاشرہ ہے کہ بھائی دی جائیداد دی خاطر وہدا قتل کر رہا ہے, خون کر رہا ہے. جناب معاشرے دے اندر دنگا فساد ہے, لڑائی جھگڑے نے, گھراں دے گھر برباد ہو رہے ہیں اس جائیداد دی خاطر, انہاں پیلیاں کلیاں مربیاں دی خاطر, انہاں مکاناں دکاناں دی خاطر, گڈیاں کاراں کوٹھیاں دی خاطر. بھائی دا خون کرنے واسطے ایک لمحے واسطے بھی نہیں سوچدا, وہ دی عزت مٹی چ ملاؤن واسطے ایک لمحے واسطے بھی نہیں سوچدا. ساڈا معاشرہ ایسا بن چکا ہے کہ ساڈے اندروں غم خاری, ساڈے اندروں جذبہ اشار, ساڈے اندروں ہمدردی جڑی ہے لوگاں دی ختم ہو چکی ہے. لوگاں دی ہمدردی اسی کی کرنی ہے, بھائی دے واسطے ہمدردی کرنے واسطے تیار نہیں, بھائی دے واسطے جان قربان کرنے واسطے, اشار کرنے واسطے, اپنا مال قربان کرنے واسطے تیار نہیں. رشتیاں دے جناب پھکاں پہ چکیاں نے, رشتے مدم ہو چکے نے, لوگ اس چیز کو بھول چکے نے. اور ایک وہ معاشرہ ہے کہ جان پہچان بھی کوئی نہیں, اپنا سارا مال دین واسطے تیار ہو جاندے نے. اور انہاں لوگاں دے بارے اللہ نے اپنے قرآن اندر اعلان فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. فرمایا اے لوگ اپنی ہر چیز اپنے پیر تو, اپنے بھائی تو, اپنے ہمسائے تو, اپنے رشتہ دار تو قربان کر دیندے نے. ضرورت ہون دے باوجود بھی اپنی چیز جیڑی ہے کسی دوسرے بھائی نو دے دیندے نے تاکہ او دی ضرورت پوری ہو جائے. ایک چوتھا بندہ ہے جیڑا بندہ زمین تے عمل کردا ہے, اللہ آسمان تے بیٹھ کے اس بندے ول دیکھ کے خوش ہوندے نے, مسکراندے نے. اور آقا فرماندے نے اللہ جس بندے ول دیکھ کے مسکرا دیندے نے غفر اللہ ما تقدم, اللہ اس بندے دی سابقہ زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے. یہ کوئی چھوٹا عمل ہے؟
ایک چھوٹی خوش نصیبی ہے کہ اللہ دی ذات کسی بندے وال دیکھ کے مسکرائے. آج اسی کہنے ہیں کہ کوئی بڑی شخصیت مجلس اندر جائیے تے ساڈے ال دیکھ کے مسکرائے تے اسی خوش ہو جانے ہیں کہ یار کٹے وڈے شخص نے، بادشاہ نے، وزیر اعظم نے، وزیر نے ساڈے ال دیکھ کے خوشی دا اظہار کیتا ہے. یہ مطلب ہے ساڈا کام جڑا لاگے لگ جائے گا، ساڈا کام بن جائے گا. او یار جس بندے وال بادشاہاں دا بادشاہ عرش کمالک دے کے مسکرا دے، اس بندے دی خوش قسمتی دے کیا کہنے ہون گے. وہ بندہ کڈا خوش قسمت ہوئے گا. اور پانچواں بندہ جگاں دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ اپنے گناہاں دی توبہ کر لیندا ہے، جیڑا بندہ اپنے گناہاں نو اللہ دے کولوں معافیاں منگدا ہے، گناہ کر لے نے، گناہ ہو گئے نے، لیکن اس بندے دے ذہن اندر ذہن اندر خیال موجود ہے کہ اللہ دی ذات آسمان تے بیٹھی ہے جڑی میرے گناہاں نو معاف کر سکدی ہے. فرمایا پانچواں او بندہ جیڑا اپنے گناہاں دی معافی منگدا ہے، اپنے گناہاں تو توبہ کر لیندا ہے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے او بندہ اے عظیم عمل اس دنیا تے بیٹھ کے کردا ہے، اللہ آسمان تے بیٹھ کے خوش ہوندے نے، اللہ آسمان تے بیٹھ کے اس بندے ول دے کے مسکراندے نے. جگاں دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت علی بن ربیعہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، مسند احمد کی روایت ہے، آندے نے میں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو دیکھیا سواری تے سوار ہون لگے نے تے اپنا قدم رکاب اندر رکھیا، بسم اللہ اپنی زبان اندر ادا کر دے نے. آندے نے سواری تے بیٹھ جاندے نے، اللہ اکبر الحمدللہ سبحان اللہ سلاسن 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 تین تین مرتبہ اے الفاظ اپنی زبان اندر ادا کر دے نے تے آندے نے پھر سفر دی دعا پڑھتے نے، سبحان الذی سخر لنا ھذا وما كنا له مقرنین وإنا إلى ربنا لمنقلبون. آندے نے پھر اے دعا ادا کیتی ہے، پھر اپنی زبان اندروں اے الفاظ ادا کر دے نے، سبحانک لا الہ الا انت قد ظلمت نفسی اللہم اغفر لی. اے الفاظ اپنی زبان اندروں ادا کیتے نے، ثم ضاحکا پھر مسکرانا شروع کر دیتا ہے، ہنسنا شروع کر دیتا. حضرت علی بن ربیعہ آندے نے امیر المومنین جی تاڈا سواری تے سوار ہونا اس بات دی سمجھ آ گئی، بسم اللہ پڑھنا اس بات دی سمجھ آئی ہے، اللہ اکبر کہنا اس بات دی سمجھ آئی ہے، الحمدللہ سبحان اللہ پڑھنا اس بات دی سمجھ آ گئی ہے، دعا دا پڑھنا اس بات دی سمجھ آ گئی ہے. ثم ضحکا آندے نے پھر تسی مسکرائے جے اس بات دی سمجھ نہیں آئی ہے. سواری تے سوار ہو کے مسکرانا اس بات دا تعلق ہی ہے سفر دے نال، سواری دے نال اس بات دا تعلق ہی ہے. حضرت علی المرتضی فرماندے نے علی بن ربیعہ جس طرح تو میرے کولوں سوال کیتا ہے اسی طرح میں اللہ دے نبی دے کولوں سوال کیتا سی. اللہ دے نبی بھی اس طرح سواری دے سوار ہوئے نے تے بعد اندر اے سارے کام کرن تو بعد اللہ دے نبی مسکرائے نے. میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں سوال کیتا جی سونیا تسی یہ مسکران دی وجہ کی ہے، کیوں مسکرائے جے، کیوں تسی خوش ہوئے جے؟ تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی جدو بندہ سواری تے سوار ہو کے اپنے گناہاں دی معافی اللہ دے کولوں منگدا ہے، اپنے گناہاں دی معافی اللہ دے کولوں چاہندا ہے، اللہ تبارک و تعالی آسمان تے بیٹھ کے اپنے فرشتیاں دے اندر بیٹھ کے فخر محسوس کردے نے. آندے نے میرے فرشتیوں دیکھ لو بندہ اے میرا ہے تے اس بندے نو اس بات دا یقین ہے، اس بندے نو اس بات دا علم ہے کہ میں جننے مرضی گناہ کر لواں، میں جننے مرضی پاپ کر لواں، میں جنیاں مرضی برائیاں کر لواں، لیکن میریاں انہاں برائیاں نو معاف کرنے والی ذات آسمان تے موجود ہے. اللہ فرماندے نے اے میرے فرشتیوں اے بندہ اس بندے نو علم ہے، پتہ ہے کہ اللہ میرے گناہاں نو معاف کر دین گے، اس کر کے اللہ تبارک و تعالی اس بندے وال ویکھ کے مسکراندے نے، خوش ہوندے نے اور اس بندے دی زندگی دے سارے گناہ اللہ معاف فرما دیندے نے. اور فرمایا اپنے گناہاں دی توبہ، اپنے گناہاں دی معافی اللہ دے کولوں منگدے رہیا کرو. اللہ تبارک و تعالی دی شان اے وے، اللہ تبارک و تعالی دی عظمت اے وے، اللہ تبارک و تعالی ہر وقت اپنے بندیاں دے گناہ معاف کرنے واسطے تیار رہندے نے. اللہ دی تے عظمت یہ وے غافر الذنب
وقابل التوب شدید العقاب، اللہ دی تے شان ہے، اللہ دی تے